رنگاں نال سمجھا رہا ہے کہ بندیا ویکھ اپنے گل کی پیا کرنا ہے اپنے کلباں سے کی پیا بھیجنا ہے جدوں تیرے سامنے تیرے عملاں دی کتاب آوے گی تے نالے آواز آوے گی اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا نوجوان اس ویلے کی ویلا ہوے گا کتاب اولا دی سامنے ہوے گی پتہ بھی ہوے گا میں گناہ کیتے نے اتو ہٹیا بھی نہیں جانا میرے نبی نے فرمایا جدو قیامت دن آوے گا اللہ بندے نو سامنے کھڑا کر کے تے بندے کو 5 سوال کرے گا جب تک بندہ نہ 5 سوالوں سے جواب نہ دے گا کہ انسان ہٹایا بھی نہیں جاوے گا انسان دی ہٹن دی جرت بھی نہ ہوے گی پہلا سوال کھڑا کر کے کیتا جاوے گا دس عمر کیویں گزاری دس عمر کیویں گزاری 60 70 80 سال گزار کے آئے دس عمر کی میں گزاری آئی ایک بار رکھا بند کر کے خود صبر تے کرو جدو کتاب ہی عملہ دی سامنے آوے گی تے سوال بھی پوچھے جاندے ہون گے تے رب سامنے کھلار کے پوچھے گا دس عمر کی میں گزاری آئی دس عمر کی میں گزاری آئی تے کنڈ چک کے سائیاں پوچھ لینا کنڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نہیں نوجوانوں کنڈ چکیا جانا ہے وہ قبر دی رات انج دی رات ہی ہونی جویں دلہن دی پہلی رات ہی ہوندی ہے تے کنڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نہیں محمد بوٹیا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں پہلا سوال عمر کتھے گزار کے ہیں جب تک جواب نہیں دے میں گا رب دے سامنے ہٹ نہیں سکے گا کنڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں کتھے گزاریاں نہیں ہے کوئی جواب وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ عمر کتھے گزار کے آئے ہیں پہلا سوال پوچھا جانا یہ جواب دے دیتا تے نال ہی دوسرا سوال اس تو بھی ڈاڈا پوچھا جانا جوانی کی میں گزاری صحیح اور جڑے کہندے نا جوانی مستانی ہوندی ہے جلیا اتے ڈھال دا سایہ ہون سورج پہ ڈھال دا نا تے سائے لمبے ہوندے جانے تے پتہ بھی نہیں لگنا شام کیڑے ویلے پہ گئے بس ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا اپنی جوانی انج سمجھیا کر کے جی میں ڈیگر دا ویلا ہو گیا تے شام ہون والی ہے تینو قیامت نو پوچھیا جانا دوسرا سوال ہونے جوانی کی میں گزاری سی جی جواب دے دیتا تے نال ہی تیسرا سوال ہے 10 مال کی میں کمایا حلال کے حرام کدھر سود تے نہیں کھا کے آیا کدھر حرام کمائی تے نہیں کھا کے آیا کسے غریب کسے یتیم کسے مسکین دے پلاٹ تے قبضہ تے نہیں کر کے آیا پوچھیا جانا 10 مال کیویں کمایا ہی وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ کونڈ چک کے سائیاں پوچھ لینا پوچھیا جانا 10 مال کیویں کمایا جے 10 دیتا نا اگلا سوال پوچھا جانا 10 مال کتھے لگایا کتھے لگائی کمائی کدھر حلال کمائی نو حرام کما چتے نہیں لگا کے آ گیا
چوتھا سوال پوچھا جانا تے پنجواں اس تو بھی ڈاڈا آ جانا ہے. رب نے سامنے کھلار کے پوچھنا دس جنہ علم پڑھیا سی تے عمل بھی کر کے آیا کہ نہیں, یا صرف لوگوں میں سنا کے آ گئے, اپنے علم تے عمل بھی کر کے آیا کہ نہیں. لما تقولون ما لا تفعلون, جو کہندا سا وہ کیتا بھی کہ نہیں, اپنے علم تے عمل کر کے آیا. 5 سوال کیتے جانے نے. میرے نبی فرمایا جب تک جواب نہیں دینا اللہ دے سامنے بندہ ہٹ نہیں سکے گا. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے دانشمندان دا کم نہیں دنیا دے دل لونا اس ووٹی سو خامد کیتے جو کیتا سو کھانا. فرما دینے اس ووٹی 100 خامد کیتے جو کیتا سو کھانا. دانشمندہ دا کم ناہی دنیا تے دل لانا. حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ اپنے دور دے بہت بڑے ولی گزرے, ایڈا متقی تے پرہیزگار کہ جیڑا جاوے تے حضرت امام احمد بن حنبل ورگا امام اٹھ کے اپنی جگہ تے بٹھا دے. تو سا سبحان اللہ نہیں فرمائی. سوچ دیتے ہو کہ آسی صاحب روزے گزرے کیویں دے پیڑے پا لیا جے, پر یہ ضروری سی. میں اج اس آیت مبارکہ دے صرف ایک جملے تے عرض کر رہا ہوں, میں ایک لفظ تے گفتگو کراں تے کئی تقریراں الحمدللہ. عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ جدو جوان ہوئے نا تے جوانی مستانی کہندے نے ہوندی ہے نا. ایک عورت عاشق ہو گئے, سردیاں دی رات, برف پہ برسے آسمان تو دھوند, یخ بستا رات. اپنی عاشقہ تے محبوبہ نے ملن واسطے گئے. ساری رات گلی وچ کلو کے تے مکان دے دروازے تے دیوار ول ویکھدے رہے. نوجوان جڑے ویلے پیر تھک گئے, ایک پیر اٹھا کے زمین تو تے اپنی اودی دیوار دے نال لگا لیا, ایک پیر تے کھلوتے رہے. سردیاں دی لمبی رات, بارش بھی برس رہی ہے, آسمان تو بارش بھی برس رہی ہے بھی سردی دی رات, نال اولے بھی برس رہے ہیں, بارش دے نال برف بھی پئی برس دی ہے. نوجوان ساری رات ایک پیر تے کھلوتے اپنی محبوبہ دے گھر والے ویکھدے رہے. کدھرے کوئی جھلک نظری آ جائے, ایک جھلک نظری آ جائے کہ فجر دیاں اذاناں ہو گئیاں تے عاشق نے اپنے محبوب دے انتظار وچ پتہ ہی نہیں چلیا کہ فجر دی اذان ہے کہ عشاء دی اذان ہے. کہ سمجھ دے رہے عشاء دی اذان ہو رہی, پر جدوں دن چڑھیا پتہ لگیا عشاء دی نہیں ہے تو فجر دی اذان ہو رہی. کہ چیخ نکل گئی, اپنے آپ نو گرے باؤں پکڑ لیا تے کہن لگے او مبارک دیا پترا, ساری رات دنیا دی ایک عورت واسطے ایک پیر تے کھلو کے گزاری آئی. سردیاں دی لمبی رات کھلوتا رہے, عشاء دی اذان بھی ہو گئی, فجر بھی ہو گئی, ایک دنیا دی عورت واسطے ایک لت تے کھلو کے رات گزاری آئی. کہ نالے گرے باؤں پکڑ دینے, نالے کہندے نے مبارک دیا پترا خون تے باز آ جاؤ, او محبوب تے نہیں ملے, ساری رات جاگ کے بھی نہیں ملے. چل او دے کل چلنے جڑا سوندا ہی نہیں, ایک واری پکاری ہے 3 واری جواب نہیں. چلو ہن او دے کل چلی گئے. دانشمنداں دا کم نہ ہی دنیا تے دل لانا. بھئی آخر دا کر خرچ محمد. میں اے سارے جملے کیوں عرض کر رہے ہیں بار بار تے جلدی جلدی.
شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ فرماندا ول تنظر نفس ما قدمت لغد، ویکھ کل لی کی پیا بھیجنا. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں چٹی چادر چٹی چادر اے عملہ والی داغ نہ لاوی جنیا مڑی آکھیں گا مڑی آکھیں گا روز قیامت اے ربا کی بنے مڑی آکھیں گا جدو کتاب اولا دی سامنے آئی پڑھ کے آکھیں گا مڑی آکھیں گا روز قیامت اے ربا کی بنے